جناب، پتنگ جیہڑی ہیگی اے نا ساہڑ، اوہ 5000 روپے دی ہیگی اے، اوہ تصویر تہانوں بھیجی ہوئی اے میں۔ او تیری خیر ہو۔ تے جیہڑا تاوا ہیگا، اوہ 700 روپے دا ہیگا، وائٹ کلر دا۔ اچھا۔ جیہڑا کلر ہیگا، اوہ ہیگا 500 روپے دا۔ واہ۔ اک ہیگا نکھلو کاٹ۔ اچھا۔ اوہ ہیگا 450 روپے دا، 450 روپے دا۔ اچھا۔ مارکیٹ چ ایس ٹائم یقین کرو کہ بالکل شارٹ ہیگا کم۔ اچھا۔ بہت شارٹ ہیگا تے بڑی دوڑ بھج کر کے، اچھا، تے فیر لیانے پیندیاں چیزاں۔ اچھا، اچھا۔ تے ڈور تسی 16,000 روپیہ، اچھا، 14,000 روپیہ اک پیس، سوا پیس۔ اچھا۔ ڈور۔ دھاگا جیہڑا اے، اوہ 5000 دا وی لبھ جاندا اے تے 6000 دا وی لبھ جاندا اے، پر اوہدا کوئی فائدہ نہیں ہیگا۔ کٹ جاوے گا اوہ؟ ہاں جی، اوہ فوراً کٹ جائے گا۔ تے کوئی روح رعایت نہیں ہے؟ نہیں، ایہدے چ کوئی کمی بیشی نہیں۔ فیر ایہدا مطلب ہے وی اسی روہڑی توں جا کے شاپر لبھیے تے مانجے دیاں تیلاں کڈھیے تے مشین چوں چکیے نلکی، اوہ اس نال بنھی، گڈا بنائیے، بنھ کے، تہانوں پتہ گڈا بنائی نا آ۔ فیر اوہنے جناب پا کے تناواں وغیرہ پا کے تے پچھے پوشل لا کے نا، اوہدے پچھے پوشل لائی نی اوہلے گڈیاں دے، اوہ اڈا لویے۔ استاد نہیں روپیہ وی گھٹانا۔ خدا دا خوف کرو۔ جی، خدا دا خوف کر کے ہی دس رہیا واں تہانوں۔